بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ وعلیکم السلام۔ حضرت پیر و مرشد قبلہ علامہ ڈاکٹر سید تنویر بخاری مدظلہ اللہ تعالیٰ سرکار، شاعر عصر، شاعر مصر، استاد الشعراء، پنجابی زبان دا مکھ مہاندرا، انہاں دا نواں شعری پراگا، غزلئی مجموعہ ورچھیواں، اوہدے چ اک غزل وارث شاہی بحر دے وچ۔ سارا ایہہ جیہڑا ایہہ مجموعہ کلام ہے، ایہہ وارث شاہی بحر دے وچ ہی ہے۔ لمیاں بحراں جیہڑیاں، وارث شاہ دی بحر مشہور ہے، ساریاں نوں پتہ ہے۔ تے اوہ میں وارث شاہ دے بحر دے وچ وی اور اوہ سانگ چ وی میں گا کے سنان دی کوشش کراں گا۔ امید ہے تسی پسند فرماؤ گے۔ بسم اللہ۔ عرض کیتا ہے کہ ایہہ راٹھ چودھری ڈانگ دے یور اتے، راٹھ چودھری ڈانگ دے یور اتے، ہو پنڈ پورے نوں ہے نوا لیندا، او فقر بنا ہتھیار دے دل موکے، تے ساری خلق نوں مگر ہے لا لیندا۔ تے ایہہ فطری عمل اے ماڑیاں نوں، طاقتور غلام بنا لیندا۔ ایہہ رعب ڈنڈے دا پا کے بالکاں تے۔ رعب ڈنڈے دا پا کے بالکاں تے۔ تے سارے سبق استاد سکھا لیندا۔ او کر دیوے جو جھوٹھ نوں سچ ثابت، ہو، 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 اتے سچ نوں جیہڑا جھٹھیا لیندا، ایہہ عالم اوس نوں لوکڑے مندے نیں، مرضی اپنی جیہڑا منا لیندا۔ اوہدے ناں تے دیندے او جو صدقہ، اوئے او آپ تے نہیں نا کھا لیندا۔ اوئے ہوندی مانگتاں لئی خیرات ساری، وچوں کجھ وی نہیں خدا لیندا۔ تے ڈگے پانی چ کوئی یا سڑک اتے، ہو، نشہ جدوں ہے کسے نوں ڈھا لیندا، او نہیں کسے تھیں، نہیں کسے تھیں ساقی نوں غرض ہوندی، بوتل ویچ کے مکھ پرتا لیندا۔ نہیں۔ او نہیں کسے تھیں ساقی نوں غرض ہوندی، بوتل ویچ کے مکھ پرتا لیندا۔ ایہہ کڈھی رکھدا لوکاں توں گھنڈ بے شک، ہو، ہو، او سوہنا مینوں تے مکھ وکھا لیندا۔ او میں کیہڑا سن اوس دے نقش تکنے، ایہہ کورے کاغذ نوں ای چم چما لیندا۔ کیا بات ہے۔ کورے کاغذ۔ تے رومی جامی تے خسرو خیام سعدی۔ کیا کہنے۔ ایہہ حافظ اتے اقبال وی ہن سنگی۔ او رہندا کلا تنویر نہیں وچ حجرے، ہو، ایہہ روحاں نال ہاں سنگ ہنڈا لیندا۔ بہت مہربانی، بہت شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔